لا تقنطوا من رحمت اللہ۔ اے میرا سونا پاک پیغمبر، امام الانبیاء پیغمبر، کائنات دا سردار پیغمبر، آمنہ دا در یتیم والزہا دے چہرے والا پیغمبر، زبان تیری ہوئے قرآن میں نہ ہوئے، اعلان کرن والا کائنات دا سردار، آمنہ دا در یتیم سونا محمد کریم تو ہوئے۔ قل میرا پیغمبر اعلان کر، یا الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمت اللہ۔ او میرے بندے غور کری جو، او میرے بندے جی جی کے جیو، جلدی میرے بانے دے بندے، خدا دی قسم دیا لو، مستان شاہ دے روشن ضمیرو، اضافی قلونی دے روشن ضمیرو، خدا دی قسم اللہ تانا نہیں دیتا، اللہ ہی نہیں آکھا کہ نافرمان بندہ، او گناہگار بندہ، گندا بندہ، بھیڑا بندہ، نہیں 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 نہیں، بلکہ اللہ دا قرآن دے، یا عبادی چیجا کے جا والا بھی تو میرا پانا تے بندہ ہے۔ الذین اسرفوا، او بانے تے او بندے جنہوں نے اپنی جانہ پہ ظلم کیتے، ساری زندگی کفر دے اندر گزاری ہے، عیاری دے اندر گزاری ہے، گندے کمے دے اندر گزاری ہے، لا تقنطوا من رحمت اللہ۔ او میرا بندہ، اللہ دی رحمت کرو نا امید نہ تھی، تیرے آون دی دیر میری بخشم دی دیر کوئی نہیں، تیرے آون دی دیر میری رحمت دی موسلا دار بارش دی طرح وسن دی دیر کوئی نہیں۔ میں تا انہاں دی بھی سندا، انہاں کو بھی پلیندہ، انہاں کو بھی دیندہ، جڑے میں کو منے دے نہیں، جڑا میرے نا کتنے نہیں، میری رحمت تا انہاں کو بھی ڈھونڈ دی پئی ہے۔ توجہ کرائے، اللہ دے قرآن دی آیت آ گئی ہے، اللہ دا قرآن آ دے، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم، اور دنیا والو پورے جہان میں کو پالن والا اللہ ہے الرحمن۔ بولو تو صحیح ہوئے، تو کہ میں تو کوئی جگہ نہیں سمجھا وڑیں، چار پانچ گالی تے غور کرو۔ آپ جو اٹھو نا، ای ہو جا ہوئے کہ پچھلے گناہ نہ کھڑے ہوئے، سچی توبہ کرتے اٹھو، اگو رمضان شریف اندہ پہ ہوں دی تھوڑی تیاری کرا وڑیں۔ توجہ ہے یا بس کر دے وہاں؟ آواز لگی ہے الرحمن الرحمن الرحیم، اتنا رحمان بے حد مہربان، اتنا مہربان، اتنا مہربان۔ توجہ کرائے، بالے کو تو ملاؤ
کل تو کوئی نہ چیزیں گا تا قرآن سنے نہ کہ اللہ چلو قرآن سنے یہ میرا پائی آدھا ہے ستانا نوٹ کم تا لگا ہوا لگاؤں گرم ہوا لگاؤں چھوٹی موٹی غور کرو یار گال تے غور کرو آپ اپنے گربان جی دیکھو تے اودی کرم لگا دی آپ اپنے کرتوت دیکھو کرتوت دراد رکھی ہے آپ اپنے نافرمانی بھی دیکھو تے اودی مہربانی بھی دیکھو سبحان اللہ غور کر آواز واللگی الرحمن الرحیم اتنا مہربان او دنیا والوں ابراہیم کو بھی کھویں گے رزق نمرود دا بھی بد نہیں کرے دا موسیٰ کلیم کو بھی پلے گے رزق فرعون دا بھی بند بولو نہیں کرے دا اپنے پیارے پیغمبر امام الانبیاء کو بھی پلے دے ترہ مہینہ گھر دے چولہے دے اندر بھا نہیں بندی لیکن رزق ابو جہل دا بھی بند نہیں کرے دا چاہیے دائیں مستان شاہ والو قدافی کلونی والو جتنے دے جانتے میں جانا فرمانیا ہے اللہ رزق بھی بند کر دے وے تالے مار دے وے ہائے ہائے تاجر بندہ دکان تے بنگے تے بند ہو بنگے او بندہ میرے تلو برتن چا بنگے تے دس تے کھیر نہ آگے لیکن نہیں رزق بند نہیں پکرے دا جو جاتی جائینا فرمانی تانا نہیں لے دا رزق بند نہیں کرے دا بلکہ تیرے انتظار دی اندر ہے تیرا ویلا ہے کیڑا ٹائمے میرا پانا میری دربار دی اندر آوے تے رٹھا رب کو چمنا دے اپنی رحمت جا چادر دی اندر لپیٹ گنا موسلا دار پارشا جا بساوا تے بہانے پڑھا دی تن دنیا والو کئی ویلے رمضان نکلے اللہ والا کے رحمت حق بہانا میں جو ید اللہ دی رحمت بہانا گھنے دیئے بہانا تلاش کرے دیئے کیڑا ویلے کیڑا ٹائم ہے میرا مانا میری دربار دی اندر آوے رٹھے رب کو مناوے تے اپنے گناہیں دا معافیا منگے اللہ والا دے دنیا والے بعد ہر آنچ ہستی بعد گرچ کافرو گبرو بت پرستی بعد ای در کہے نا امیدی نی ای در کہے نا امیدی نی صد بار اگر توبہ شکستی بازا واپس آون اور میرا پانا میرا بندہ میری دربار تے واپس آون درج کافرہ قبرہ بت پرستی بازا کافری بھاگا پوجا کرن والی جے جا کے جائی بلدی میرے دروازے تے واپس واللہ توجہ کر اللہ والا دے ای درد ہے ما درد ہے نا امیدی نیس ای لگا دروازہ ہے کہ تھانا امیدی دا نام و نشان کوئی نہیں صد بار اگر توبہ شکستی بازا سو مرتبہ توبہ کرتے توبہ پھنی کھڑی بلدی میرے دربار دیتے آون میرا بانا تیرے آون دی دیرے میرے بخشم دی دیر کوئی نہیں رانی تاریکی دی اندر آوے سورج دی تپش دی اندر آوے چاند دی چادنی دی اندر آوے رات دی تاریکی دی اندر آوے اللہ دا قرآن دے گا سالک عبادی انی فائنی قریب اجیب دعوت
الداعِ إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ میرا پکا تان پوچھن اللہ قریب ہے یا بعید ہے، اللہ نیڑے یا پرے، اللہ دا قرآن جواب دے دے دنیا والو نحن اقرب الیہ من حبل الورید۔ میں تواڈے شہر کنوں بھی زیادہ قریب ہاں، شہر کنوں بھی زیادہ نیڑے ہاں۔ آمیں کو ساتھ میری دربار دیا اجیب دعوت الداعِ اذا دعانے فلیستجیبوا لی۔ جڑے ویلے اللہ کو سدے سی بندہ اللہ کو پکرے سی، جڑا ویلا ہوئے جڑا ٹائم ہوئے سدنا تیرا کم میں جواب دیونا محمد دے خدا۔ سد تو صحیح آج صحیح اللہ دی دربار دی اندر جنہوں سیدنا یونس علیہ السلام مچھلی دے پیٹ دی اندر ہیں۔ اللہ کہیں کوئی پتہ نہیں کہ اللہ دا پیغمبر کتھا ہے۔ سبحان اللہ، قرآن آدھے اللہ دے نبی آکھے، قرآن دہائی لیتی ہے۔ سبحان اللہ۔ وَظَنُّونِي ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ اللَّهَ إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ دنیا والا حضرت یونس علیہ السلام نے تمام اندھیرے دی اندر مچھلی دے پیٹ دا اندھیرا، رات دی تاریکی دا اندھیرا، دریا دی گہرائی دا اندھیرا، سارے اندھیرے اتنا مشکل دی اندر یونس نبی نے دروازہ قاعدہ کھڑکائے اللہ کو سجدے کہ اللہ دا قرآن دا ساری تے دنیا والو مشکل دی اندر تکلیف دی اندر یونس نبی نے اللہ دا دروازہ کھڑکائے اللہ کو سجدے۔ اللہ یونس دی بھی سنیے اور میرے پاک پیغمبر دا امتی یا توجہ کر برادرانا حضرت یونس نبی دا سجدہ، یونس علیہ السلام دا پکارنا، یونس علیہ السلام دی دعا ہے بکئی 1000 سال پہلے، لیکن میرے اللہ کو حضرت یونس نبی دا سجدہ، یونس علیہ السلام دا پکارنا اتنا سونا لگے، اتنا پیارا لگے۔ اللہ قرآن پڑھے دا گئے، میرے محبوب سیدے اترے دا گئے، قرآن پڑھا کے سونے محمد کریم دے امت دے حوالے کیتے اور میرے پاک پیغمبر دی امت دے لوگوں اتنا کو قرآن دیتے، قرآن دے اندر لکھا کھڑے مشکلہ آمین دروازہ اللہ دا کھڑکاونا ہے۔ انہیں سج ماری جو میرا یونس نبی سجے، انہیں یونس نبی دی سنیے اور میرا نبی دا امتی یا محمد دا خدا تیری۔ سبحان اللہ، کیا بات۔ چلو اے میں 10 منٹ میں استاد آگن میرا مزاج کو نہیں، میں بڑے دے سامنے میں اتنا پسند شفقت محبت سارے رحیمی عرفان بلکہ پورے پاکستان دے بلکہ انہاں دے شاگرد پوری دنیا دے اندر ہیں۔ اللہ انہاں کو صحت عطا فرماوے، سب بیمار ہوندن ہون بھی میرے خیال واپس ہیں چند دہاڑے پہلے۔ استاد القرآن فخر القرآن حضرت مولانا قاری عظیم بخش دامت برکاتہ العالیہ، اللہ انہاں دی عمر برکت عطا فرمائے اور صحت عطا فرمائے۔ توجہ عرض کرن دا مقصد ہے ہاں اللہ کو اے امت ڈاڈھی پیاری، میرا موضوع یاد رکھیے، منتج مقال کی تھی اللہ کو اے امت، سارے بولو امت ڈاڈھی پیاری ہے۔ ہی ساکڑ وڈیا وڈیا نعمت اللہ امت کو دیتے، انہوں نے ایک نعمت قرآن والی ہے۔ سبحان اللہ، ہاں فرمایا انہوں نہ بھاجو، انہوں نے ونجن دی ضرورت ہی کوئی نہیں، ضابطہ حیات دیتے، قرآن پڑھتا بن، قرآن پڑھتا بن، زندگی گزر۔ اور آخر
امام الانبیاء آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او میری امت کے لوگوں ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنتی او میری امت کے لوگوں میں محمد صلی اللہ علیہ وسلم تواڈے اندر دو چیزاں چھوڑتے پہ ویندا جب تک نہ دو چیزیں کو مضبوطی دے نال پکڑا راسو لن تضلوا ما تمسکتم بہما کدو گمراہ نہ تھیسو کدو پریشان نہ تھیسو کدو سرگردان نہ تھیسو ایدا کوئی حملہ تواڈے اوتے نہ تھیسے کفر جتنا مرضی زور لاوے یہودیت جتنا مرضی زور لاوے عیسائیت جتنا مرضی زور لاوے جتنے طاقتان جتنا مرضی زور لاوے تو آدھا کچھ نہیں کر سکتے کہ جب تک تو نہیں نہ دو چیزیں کو مضبوطی دنال پکڑے رہو اللہ دے پاک پیغمبر و دو چیزاں کے رہنو مستان شادہ روشن زمیرہ قداتی کلونی والے دور درات دعاور والے اللہ دے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کتاب اللہ و سنتی اللہ دی کتاب ہے میں محمد دی سنت ہے اللہ دی کتاب کو سینے نہ اللہ دی کتاب کو کھول کے پڑھو رب دا قرآن کیا دے ذات کا حیات ہے اللہ دا قرآن کیا دے ایک گال اللہ دے قرآن دی اندر مذکور ہے ایک چیز میرے سونا محمد دا طریقہ ہے میرے نبی دی سنت ہے آج تو میں پریشان گھر گھر دی اندر تا جھگڑے پتر تانا فرمان پاپ اللہ معاف کرے گھر گھر دی اندر اتنا ناچاکیت نافرمانیاں محلے دی اندر جھگڑے تے فسادات یہ بات ہے کہ تو میں قرآن کو بھی چھوڑے نبی دی سنت کو بھی چھوڑے اور دوستوں دنیا والوں قرآن کو سینے نال لو نبی دی سنت کو سینے نال لو خدا دی قسم ہے کہ نہ لوگوں نے قرآن کو سینے نال لائے میرے پاک پیغمبر دی سنت کو سینے نال لاتے قرآن تے عمل کیتے میرے محبوب دی سنت تے عمل کیتے میرے نبی دے طریقے تے عمل کیتے میرے نبی دی سیرت تے عمل کیتے اللہ مقام اتنا دیتے اللہ شان اتنا دیتے مرتبہ اتنا دیتے دنیا والوں چلتے تے زمین تے ہن قدمے دی آڑ جنت دے اعلیٰ مقام جو میرا محبوب قدمے دے نال اور میرے پاک پیغمبر دے صحابہ عمل کرتے دکھتے دے شراب دا جو حکم جاری تھے نہیں پیڑی رک جاؤ حدیث پاک کے جمع مٹکے بہاریتن تے ہاتھو تینتے آدھر کریں انتہائنا رک گیو سے آئی تاتا میں کرو چہرے کے سنت رسول رکھیں آئی تاہو کو بھی کپتے کرا گرو کی اللہ معاف کرے نالے دی اندر سڑتے اندو آج تو میری اممہ تو بیٹی تبین کنو پردہ نہیں تھیندا گھرے دے اندر فلمہ تے گانے تے بجانے سنو یہ اہم گانے ضروری ہے فرمایا جو گھر دے اندر فلم چلے گانے چلن ڈرامے چلن بجانے چلن او گھر دے اندر زنائی میں اندے جنہیں پہاڑ کنو پتھر سٹو تیرڑتا دے تے او گھر دے اندر لانتا مسجل اوے دنیا والو خصوصاً نوجوانو گھرے دے ماحول کو سیدھا کرو اپنے گھر دے ماحول کو قرآن دے نال مزین کرو اے گھر دے اندر گانا تے بجانا تے فلمہ نہ چلن بلکہ گھر دے اندر قرآن کی تلاوت ہوئے پڑھن والا پڑھتا بھارے سنن والے سنتے بھی ہوئے مانگیا درب دا قرآن آدھے ایزا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ قرآن پڑھیں گا پہ ہوئے گھر دی چار دیواری ہے محلہ ہے گھر ہے مدرسہ ہے مسجد ہے گلی ہے محلہ ہے
مکان ہے، دکان ہے، اللہ دے قرآن دی تلاوت بھی چل دیئے، قرآن پڑھن والا پڑھدا پہ ہوئے، سنن والے کنلات سندے پہ ہوئے۔ او میرے نبی دا امتی، اللہ دا قرآن سننا بیدا کم ہے، رحمتہ بساؤنا بیدا کم ہے۔ آپا بچالے دی اندر بند کرتا رکھ دیتے، سویرے سویرے اٹھی تو میری اماں میری بیٹی میری بھین غور کری، سویرے سویرے LCD کو تا کپڑا مار گھندو، سویرے سویرے ٹی وی دے اوتے تا مٹی جھاڑ گھندو، سویرے سویرے موبائل تا صاف تھیندا، صبح صبح کپڑا تا استری تھی دن، لیکن